العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ووعدنا موسى 30 ليلة وأتممناها ب10 فتم ميقات ربه 40 ليلة وقال موسى لأخيه هارون اخلفني في قومي وأصلح ولا تتبع سبيل المفسدين ولما جاء موسى لميقاتنا وكلمه ربه قال رب أرني أنظر إليك قال لن تراني ولكن انظر إلى الجبل فإن استقر مكانه فسوف تراني فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صعقا فلما أفاق قال سبحانك تبت إليك وأنا أول المؤمنين آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل أصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. عزیزان کرامی، یہ مہینہ رجب المرجب اور یہ مہینہ جڑے مہینے دے اندر اللہ پاک نے ساڑھے دے توڑے پیارے نبی سرور کائنات شہنشاہ کائنات صلی اللہ علیہ وسلم کو ایک عظیم معجزہ معراج کروایا اور اپنا شان ودایا، آپ کا تذکرہ پوری کائنات کے اندر اللہ پاک نے کر چھوڑا۔ امیدہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے معجزات، آپ دی شان، آپ دے مراتب، آپ دے انوارات، آپ صلی اللہ علیہ وسلم دے کمالات پوری کائنات انبیاء کو بھی زیادہ، لیکن سارے کمالات تا ود کے ایک کمال جڑا ہے وہ ہے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا اے معجزہ جے کو معراج آکھ دے ہیں اور جے کو اسرا بھی آکھ ونی دے۔ معراج آکھدن بلندی کو، مقام ودھامن کو۔ اللہ پاک نے انبیاء دا مقام پوری کائنات انسانہ جو بلکہ پوری کائنات مخلوقات تے اللہ نے ود رکھا ہوا ہے۔ انبیاء دی شان بھی اللہ پاک نے بلند کیتی ہے، انہاں دا مقام بھی اللہ پاک نے بڑھا کے رکھے۔
اور سارے نبی انہاں دے کمالات اور انہاں دے صفات انہاں دے معجزات وہ اپنی جگہ دے اتے سب تو زیادہ کمال ود کے جڑا اللہ پاک نے عطا کیتے اور سرور کائنات امام الانبیاء شہنشاہ کائنات اللہ دا پیارا نبی محبوب یعنی سارا توڑا نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے بھی آپ تے تذکرے اللہ پاک نے انبیاء دے سامنے کیتے۔ اے معجزہ معراج کیوں تھیا؟ اے اللہ پاک نے عرش دے ہوتے آپ صلی اللہ علیہ وسلم کو کیوں بلا دے اپنا دیدار کرایا؟ اس دی وجہ اور اس دی وجوہات کیا ہیں؟ کئی سارے وجوہات ہیں۔ آج دے اس بیان دے اندر انہاں دا تذکرہ ہو سی۔ انہاں وجہ دے وچوں ایک وجہ یہ ہے کہ رب کائنات نے اللہ پاک نے اپنے نبیاں دے نال عالم ارواح دے اندر ایک وعدہ کیتا ہے۔ اللہ پاک نے اپنے نبیاں دے نال اپنے انبیاء دے نال عالم ارواح دے اندر او ویلا جڑے ویلے اللہ پاک نے روحاں کو جمع کیتا اور جمع کرن تو بعد اللہ پاک نے انہاں نال وعدہ کیتا تا اس وعدے دے اندر اللہ پاک نے انبیاء کو ایک وعدہ کیتا ہا اس وعدے کو پورا کرن دے واسطے ایک شک رکھی اللہ پاک نے جے اتے اللہ پاک نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم کو معراج دے اتے سنایا۔ عزیزان کرامی عالم ارواح دے اندر اللہ پاک نے نبیاں کو جڑے ویلے جمع کیتا اللہ پاک نے وعدہ کیتا میثاق کیتا انبیاء کو نبوت۔ قرآن مجید اندر سورۃ آل عمران اللہ پاک نے کچھ یہ انداز نال بیان کیتے۔ مالک کائنات نے ارشاد فرمائے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ۔ رب کائنات نے عالم ارواح دے اندر انبیاء دے روحاں کو جمع کرن تو بعد اللہ پاک نے ایک میثاق کیتا ایک وعدہ کیتا انہاں انبیاء کنوں انہاں نبیاں کنوں کہ اے میرے پیارے نبی اور رسولو اللہ پاک نے سارے انساناں دے وچوں تواکو چنائے اللہ پاک نے نبوت تے عہدے دے نال سرفراز فرمائے۔ اللہ تک کہ حضرت آدم علیہ السلام کو گھندے حضرت عیسیٰ علیہ السلام تک 1,24,000 پیغمبر سارے دے سارے موجود۔ اللہ پاک نے فرمایا ہے اے میرے پیارے انبیاء اللہ پاک نے تواڈے اوتے اتنا کمال لتے تواکو اللہ پاک نے تواڈے اوتے شرف کہ اللہ پاک نے تو کو بزرگی دے نال مالا مال فرمائے۔ اللہ پاک نے تو کو معجزات بھی دے اللہ نے کتاباں بھی دے علم دے حکمت بھی عطا فرماونا ہے۔ اللہ پاک نے اتنا جو احسان کیتا تورے اوتے اے احسان دی ایک قیمت بھی ہے جڑی تساں ادا کرنی ہے۔ مالک کائنات نے جنا اللہ پاک نے نا انبیاء کو ایک معجزہ اللہ پاک نے جنا انبیاء کو ایک عہد وعدہ کیتا انہاں سارے انبیاء نے اللہ پاک نال وعدہ کیتا کریم مالک ہے سارے چیزاں تو عطا کیتے بھی اللہ سارے کو گھرنا کیا چاہنے منگنا کیا چاہنے والے اللہ پاک نے فرمایا میرے نال وعدہ کر گنو اللہ کیڑی چیز دا وعدہ کروں مالک کائنات نے ارشاد فرمایا تو کو نبی بنائے تو کو رسول بنائے تو کو کتاباں دے نال مالا مال کیتے تو کو معجزات نال مالا مال کیتے اللہ پاک جویں بالکل جویں تو آختا پہ ایویں کیتا ہے سارے آدم دی اولاد موجود ہے اللہ انہاں اولاد دے وچوں چن کے دے اپنی نبوت دے واسطے اپنے پیغام پہنچاون واسطے تے
بڑا احسان کیتا اللہ پاک سارے اتے وال مالک کائنات نے ارشاد فرمایا ایک گال یاد رکھے اے تساں نبی و رسولو اللہ نے فرمایا تواڈے اندر ایک میرا ایسا رسول دے پیغمبر بھی موجود اسی جڑا میرا محبوب بھی ہے مالک کائنات اس کلام دے تے سارے نبی سارے رسول بڑے حیران دے ہو گئے کہ سارے اندر اللہ پاک نے ایک اپنا محبوب بنائے ایک پیارا بنائے او دی صفات کیا ہے اللہ پاک نے دے صفات دا تذکرہ کیتا مالک کائنات نے ان دی شان و شوکت بیان کیتے آکھن لگے مالک کائنات سارے واسطے حکم کیا اللہ پاک نے فرمایا اے انبیاء دی جماعت اے رسول و پیغمبرو یاد رکھو اگر اللہ پاک اپنے پیارے محبوب کو نہ بنے دا ایک کائنات نہ بنے دا زمین نہ بچھے دا آسمان نہ کھڑا کرے دا نہ اللہ پاک اولاد آدم پیدا کرے ہا نہ اللہ پاک تو کو نبوت نال مالا مال کرے نہ نبوت عطا کرے نہ ایک کائنات ہوندی نہ کائنات نظام ہوندا نہ نظام ہوندا نہ انبیاء ہوندے نہ نبی ہوندے نہ تساں ہوندے اے سارے رسول سن دے بیٹھے پیغمبر سارے حضرت عیسیٰ علیہ السلام تک جتنے بھی نبی رسول اس دنیا دے اندر آئے سارے دے سارے اللہ پاک دا خطاب بیٹھے سن دے بل مالک کائنات نے سارے دے توانے رب نے اللہ پاک نے فرمایا یاد رکھا ہے توانے اندر ایک میرا رسول ہونے ثم جاءکم رسول مصدق لما معکم توانے بعد اللہ پاک دا ایک پیغمبر آسی جڑا عہدے دے اندر توانے کنوں بڑا ہے اچھا ہے جے کو اللہ پاک نے امام الانبیاء دا اعزاز دیتے جنہیں سر دے ہوتے اللہ پاک نے ختم نبوت تاج پوائے سارے رسول آندے راسن ویندے راسن آخر دے اندر اللہ پاک دا محبوب آسی نبی آسی اللہ پاک کیا کرنے اساں کیا کرنے اس رسول دے بارے سارے بڑے کیا حکم ہے اللہ پاک نے فرمایا تو اکو رسالت دیتی ہی واسطے میں جو اپنے محبوب کو پیدا کیتے میں تو اکو نبی بنایا ہی واسطے میں جو اپنے پیارے نبی کو نبی بنائے میں اللہ پاک اساں کیا کرنے اللہ نے فرمایا لا تؤمنون به ولا تنصرون اے میرے رسولو اقرار کرو ہی چیز ہوتے ایک گال یاد رکھنو جیڑے ویلے میرا پیارا نبی آسی میرا پیارا محبوب آونے ولنا اپنا کلمہ چھوڑ دیوائے اس دا کلمہ پکڑ کے نہ ہے تسا سارے اس نبی دا کلمہ پڑھ دے ان دے ہوتے ایمان گھن دیا ہوئے گویا کہ سادے انداز نال اللہ پاک نے رسولہ کو حکم دیتا کہ تسا سارے رسول اس دنیا دے اندر آئے ہو اپنے اپنے دین اور شریعت بڑھامر دے واسطے لیکن یاد رکھو ایک میرا آخری نبی آسی جن دی شریعت اللہ پاک نے جامع بناونی ہے جڑے ویلے او پیغمبر آسی اللہ پہلے پیغمبراں دی شریعت کو ختم کر دیونے جڑے ویلے او رسول آسی اللہ سارے کتاباں دے نظام کو جنہاں پہلے نازل ہو چکے حسین انہاں دے نظام کو اللہ نے ختم کر دیونے منسوخ کر دیونے جڑے ویلے اس دی کتاب اس دنیا دے اندر رائج ہونی ہے اللہ تورات دے نظام کو بھی ختم کر دے سی اللہ انجیل دے زبور دے احکامات کو بھی منسوخ کر دے سی اس دنیا دے اندر ایک حکم باقی رہے سی وہ حکم سے قرآن مجید دا ایک شریعت باقی رہے سی جیڑی شریعت اسی پیارے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ایک کلمہ باقی رہے سی دنیا دے اندر جڑا کلمہ اسی لا الہ الا اللہ محمد الرسول اللہ اللہ پاک نے نبیاں کو دے رسولہ کو بھی ارشاد فرمایا ہے میرے پیغمبر و رسولو یاد رکھا ہے جنا او پیغمبر رسول تو آنے کو لا بنے تو سا اپنا کلمہ بھی چھوڑ دے لا تؤمنون بھی اس دے ہوتے ایمان گھنا وائے گویا کہ اللہ اکھڑے میں چاہ دے اپنا کلمہ چھوڑ دے تو سا او کلمہ محمد رسول اللہ پڑھ گنائے اور صرف اتنی گال نہیں بلکہ اللہ پاک نے ارشاد فرمایا اس تو بعد اللہ تنصرنا بلکہ اس کی مدد بھی کرائے اس کے نال بھی تھی بنائے یعنی جی میں تو کو آکے اوے کرائے جی میں توڑے ہوتے حکم لاگو کرے اوے اس کے حکم دے تلے آ بنائے بلکہ اللہ پاک نے سادے انداز نال اللہ پاک دا اگر حکم بیان کروں اللہ پاک آکھنا چاہ دے اے میرے پیغمبر اے میرے رسولو توڑے تلے توڑے امتیوں سے جڑے توڑے گال منے سے جی میں اللہ تو کو آکے تو سا انہاں کو وعدے دے سے سو او توڑے آکھن دے
مطابق کام کرے سن وال جنت اندر ویسن اللہ پاک تو کو آخدا پے تواڈے اوتے امام ہے جڑے امام دا نام محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہے اس دی شریعت آسی اس دی شریعت اوتے اپنی شریعت کو منسوخ کر دیوائے اے اللہ پاک نے ایک اعزاز پہلے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا بیان کیتا قرآن مجید ہوتے اور ول اتھائی تک بند نہ کیتا مالک کائنات نے بلکہ اللہ پاک نے پکا اقرار گن گدا مالک کائنات نے ارشاد فرمایا قال اقررتم واخذتم علی ذلکم مصری اے میرے پیغمبرو اے رسولو کیا اس چیز دا اقرار کرے دیو کیا اس چیز کو منے دیو حق بندے سارے پیغمبر رسول اللہ پاک نو عرض کرن لگے اللہ پاک تو دا مالک کائنات ہے ایسا کوئی نبوت دیتی ہے جنا حکم تیرا آ گیا اللہ تیرے حکم دے گو کی میں سر چاہ سکتے ہیں جی میں تو آقتا پیوں میں کرے سوں اللہ تو بھی گواہ تیون اسا بھی گواہ ہے جی میں تے حکم دیتے اللہ تیرے حکم دے ہوتے ہی میں ہی کرنے اور پیغمبر سارے نبی آندے رہ گئے اس دنیا دے اندر لیکن اے انتظار دے اندر آن کے وہ آخری نبی کرنا وے اللہ دا محبوب جو ہے اس کو دیکھوں اللہ دا پیارا کیوں سمائے حتیٰ کہ دعاواں کریں دے رہ گئے روایتاں سے طرح دے کہ انبیاء جتنے بھی آئے ہیں وہ اگے ایک گال چلیں دے گئے اور حضور صلی اللہ علیہ وسلم دی شان ابھی بیان کریں دے رہ گئے کیونکہ نبی صلی اللہ علیہ وسلم دی شان آپ صلی اللہ علیہ وسلم دی رفت بلندی اے سارے ایمان دا حصہ ہے سارے ایمان دا جز ہے حضور صلی اللہ علیہ وسلم دی شان کو تسلیم نہ کرے کوئی بندہ وہ ایمان کے اندر باقی نہیں رہتا ایمان تو خارج ہو دے کیونکہ اللہ پاک نے خود بیان کیتے ہما سے جتنے بھی انبیاء اس دنیا دے اندر آئے اپنی امت کو اپنے جانشین کو یعنی آپ تو بعد انہاں دے اولاد دے وچوں یا خلفاء دے وچوں کوئی نبی بنا اس کو دسایا کہ یاد رکھے اللہ نال جی میں وعدہ کیتا سے ان میں اگر تہاڈی موجودگی دے اندر نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم آ ونے دبل اس دا کلمہ پڑھے اس تے ایمان کے نوائے ان دے نال تھی ونجائے ایک گال چلدی چلدی عطا کہ اس انتظار دے اندر آن اور اللہ کو دعاواں منگتے رہ گئے کہ اللہ پاک او نبی جڑا تیرے اپنا محبوب بنائے اس دا دیدار دا کروا سکو دسا دا صحیح وہ ہے کہ اس ماں او تیرا محبوب کیڑا ہے اللہ پاک ان دا دیدار دا کروا اے دعاواں سارے انبیاء کرے دے رہ گئے عطا کہ چلتے چلتے ول ایک دور آیا کہ حضرت موسیٰ علیہ السلام دا دور آیا قرآن مجید نے موسیٰ علیہ السلام دے واقعے کو ذرا صراحتاً بیان کیتے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا موسیٰ علیہ السلام آیا اللہ پاک نے وعدہ کیتا موسیٰ علیہ السلام کنو ووعدنا موسیٰ 30 لیلۃ واتممناها بعشر اللہ پاک نے موسیٰ علیہ السلام کنو وعدہ کیتا اے میرا پیغمبر موسیٰ اے تو نبی بن گیا رسول بن گیا تے کو تورات اس ویلے جیسا جنا طور پہاڑ دے اوتے بندے 40 راتیں دا چلا کریں اے نبی حضرت موسیٰ علیہ السلام اپنے بعد اپنے بیٹا حضرت ہارون علیہ السلام کو خلیفہ بنا دے اپنی قوم دے اندر نظام دے دے حضرت موسیٰ علیہ السلام طور پہاڑ دے چلے گئے جنا 40 رات تا چلا مکمل کیتا ہے اللہ پاک نو عرض کیتی مالک کائنات میں اپنا کام مکمل کر چنا اللہ پاک نے ولگال بھی کیتی اللہ نے تورات تختے میں عطا کیتیاں جنا اللہ پاک نے موسیٰ علیہ السلام نال کلام کیتا اس طور پہاڑ دے اوتے اللہ پاک نے ارشاد فرمایا ولما جاء موسیٰ لمیقاتنا وکلمہ ربہ قال رب ارنی انظر الیک موسیٰ علیہ السلام نال رب کائنات نے جنا کلام کیتا گال کیتی حضرت موسیٰ علیہ السلام دے دل دے اندر ٹھنڈک پہنچی موسیٰ علیہ السلام کو گال سن دے چس آ گئی عرض کرن لگا ہے اللہ پاک تیرا کلام کتنا سونا ہے پیارا ہے تیرا انداز بڑا پیارا ہے اے میرا کریم مالکا اے کریم ربا تو دا رحم کرنا لے ساری کائنات دے اوتے جی میں اللہ پاکا میرے اوتے احسان کی دیوی طور پہاڑ دے اوتے کھڑا دے کلام پیا کرے نے ربی آرینی انظر الیک اللہ ایک منت بھئی لا چا اپنا آپ تا دکھا چا اپنا دیدار کرا چا میں تیرا کلام سن دے دل دے اندر ٹھنڈک محسوس کریں دا کنا اللہ تیرا دیدار کرنا چاہنا جی میں تیرا کلام بڑا مزیدار ہے اللہ تیرا دیدار کتنا مزیدار اسی
حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی تھی، اللہ پاک نے فرمایا لن ترانی، اے موسیٰ تو میرا دیدار نہیں کر سکتا، بلکہ روایت اندر دے اللہ پاک نے فرمایا اے موسیٰ تو میرا ہرگز، جویں الفاظ دے وچ آندے اے موسیٰ میرا ہرگز تو دیدار نہ کر سکتے، آج بھی نہیں کر سکتا، کل بھی نہیں کر سکتے، بلکہ حضرت علامہ جلال الدین نے اس تفسیر دے اندر بیان کیتا کہ اللہ پاک دے آخر دا مقصد ہے اس ویلے تک جب تک تو دنیا دے اندر موجود ہے، مرن تو بعد ہر مسلمان نے، ہر ایمان والے نے اللہ پاک دا دیدار کرنا ہی کرنا ہے، لیکن اس دنیا دے اندر انہاں اکھاں دے نال اللہ پاک کو نہیں دیکھ سکتا۔ حضرت موسیٰ علیہ السلام کو پہلے الفاظ نال سمجھایا، بل حضرت موسیٰ علیہ السلام دی آرزو خواہش ہوئے رہے گی، اللہ پاک نے موسیٰ علیہ السلام کو سمجھاون واسطے، بل اللہ پاک نے کیا کیتا، فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صعقا، اللہ پاک نے اپنی تجلی صفت دی ایک پہاڑ دے اوتے سٹی، پہاڑ ریزہ ریزہ ہو گیا، موسیٰ علیہ السلام بھی ہوش ہو گئے، ذرا کھڑے ہوئے موسیٰ علیہ السلام اس پہاڑ کو دیکھتے پہن، اس حالات کو دیکھتے پہن، فوراً اللہ کو نگریہ زاری کی تھی، اللہ تو دا پاک ہے، صفات دا مالک ہے، تیرے رازاں دا تے کو پتا۔ بل روایت اندر آندے کہ موسیٰ علیہ السلام اس ویلے جنا اللہ پاک نے منع کر دیتا، موسیٰ علیہ السلام نے دوجے انداز نال بل اللہ پاک نے گفتگو کی تھی اللہ پاک نال کہ اللہ پاک اگر میں موسیٰ اللہ پاک تیرے نال کلام کر سکتا، تیرا دیدار نہیں کر سکتا، اللہ پاک کوئی دنیا کے اندر ایسی ہستی بھی ہے جڑا تیرا دیدار کر سکتی، مالک کائنات نے ارشاد فرمایا ہاں وہ میرا محبوب ہے جیندہ انتظار پوری کائنات پہ کرے دیے، وہ میرا پیارا نبی ہے، اس کو سجے سا، اس کو معراج کروے سا، اس کو عرش سے ملے سا، اللہ پاک نے عرض کرم لگا پیارا نبی حضرت موسیٰ علیہ السلام، اللہ پاک اگر موسیٰ اللہ پاک تیرا پیارا نبی او محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اتنا شان آئے کہ اس کو تو دیدار کرانے، اللہ پاک منت لا چاہ یا تا اس تا امتی بنا چاہ یا اس تا دیدار ہی کرا چاہ، گویا کہ آقا لگے اللہ پاکا اس دنیا دے اندر اگر میں تیرا دیدار نہیں کر سکتا، اون دا دیدار دا کرا چاہ جے کو تو خود دیدار کروے سے۔ حضرت موسیٰ علیہ السلام شوق رکھن لگے، اللہ پاک نو عرض کرن لگے، اللہ پاک نے وعدہ گھن کیتا ہے موسیٰ وانے ایک وقت آسی جڑے ویلے معراج دی رات اپنے پیارے نبی کو اپنے کول سڑے سا، اللہ پاک نے فرمایا موسیٰ تے کو پہلے اس دا دیدار کروے سا۔ ایک وجہ اے معراج دی وجوہات بیان کیتے ہیں پہن کہ اللہ پاک نے حضور صلی اللہ علیہ وسلم کو بڑے شان و شوکت نال معراج کیوں کروایا۔ ایک وجہ یہ ہے کہ اللہ پاک نے انبیاء دے نال وعدہ کیتا ہے، سارے نبی اللہ کو دعا کرنے دے رہے اللہ پاک او نبی کیڑا ہے آخرت اندر تے دیکھسوں او جڑے ویلے حشر دے میدان دے اندر شفاعت دا جھنڈا چاہی کڑا اسی اس ویلے دا پتہ چل سی، لیکن اے ایک دنیا دے اندر ساکو او دکھا دا صحیح او کیڑا نبی ہے۔ اللہ پاک نے سارے نبیوں کو اس دنیا دے چونہ دے شریعت ختم کرنے دے بعد اس دنیا دے اندر او مسجد اقصی دے اندر امامت کرا دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی، انہاں انبیاء کو پیچھے کھڑا دے نمازہ پڑھا دے، اللہ پاک نے وہ گال پوری کر کے دی کہ تساں دعاواں کرنے دے رہ گئے اے میرا نبی ہے جڑا اج معراج دے اوتے ویندا پیا، یعنی اے شرف حاصل کرن واسطے اے دنیا دی کائنات دی سیر پیا کرے دے۔ اور دوسری وجہ علماء بیان کریں ان کے کائنات کے اندر وہ وقت بھی آیا پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے ہوتے کہ ساری کائنات لوگ سنے نبی دے مخالف ہو گئے، او نبی جیندہ صفتہ سارے لوگ بیان کرے کرے نیان، اے پیارا نبی صلی اللہ علیہ وسلم 40 سال دا عرصہ انہاں مکہ لے لوگاں دے نال گزارا، سارے لوگ پیارے نبی صلی اللہ علیہ وسلم کو صادق الامین آکھنا لے، آپ دے کو فیصلے کراونا لے، آپ جا گالی منانا لے، او فیصلے جنا قبیلیاں دے درمیان لڑائیاں پیدا تھی میں نا پیارے نبی صلی اللہ علیہ وسلم کو من سے بنا دیا، اپنا ہاتھ من سے بنا دیا اپنے سامنے کرنا، اور آپ دے گال دے ہوتے اپنے اللہ ختم کرنا۔ او لوگ جنا انہاں کو بھی پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے کلمہ سکھایا کہ لوگوں اللہ تو علاوہ بیا کوئی خدا نہیں، اللہ پاک تو علاوہ بیا کوئی حاجت روا نہیں، او رب کریم رزق دے والا او ہے
दुआवां को कबूल करने वाला होए, तुम्हारे मसले खुशी गमे दे हल करने वाला हो मालिक कायनात। सारे लोग प्यारे नबी दे मुखालिफ हो गए क्योंकि इन्हां दा नजरिया बन चुका, इन्हां दा रिवाज बन चुका। खुशी दे बोत अलग बनाई खड़ियान, गमी दे बोत अलग बनाई खड़ियान। शादी थी ब्याह कहीं बे बोते गुमां दी इबादत करे ना, कहीं बंदा फौत हो वञा कहीं बई बोते गुमां दे चढ़ावे ना। अत्ता के साल दे 365 दीवार दे अलग अलग खुदा बने खड़ियान। ए रस्मो रिवाज दे मारे हुए लोग, ए अपने हालात दे कुटे हुए लोग, जना प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इन्हां को सही रास्ता सिखावन दी कोशिश की, सारे इलाके वाले मुखालिफ हो गए। हत्ता कि वो वक्त भी आया प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरान दी चोटियां दे खाते ऐलान किया, क़ुलू ला इलाहा इल्लल्लाहु तुफ़्लिहून। ऐ लोगो सारे दे सारे इस गाल दे उत्ते पक्के हो जो कि अल्लाह तो इलावा बिया को खुदा नहीं, वो तो कुछ नहीं कर सकते, तुसा कामयाब थी वैसो। उन्हें कामयाबी को छोड़ देता, नबी दे सिद्क़ को अमानत को भी छोड़ देता। हत्ता कि नबी दे मुखालिफ हो गए। वल मशरिक़ की तरफ भी लोग मुखालिफ, मगरिब की तरफ भी मुखालिफ। चारों सब तो हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे उत्ते हमले होने लग गए। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम गलियां दे विचों जो चले ना, लोग कम दर्जे दे लोग, निकम्मे लोग भी आप दे उत्ते बोलियां मारे ना। हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन्हां गलियां दे विचों चलन लगे ना, आप दे रस्ते दे अंदर कंडे भी छावे ना, गड़े च खड्डे ना, खड्डे खड़ दे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को तकलीफ पहुंचावन दी कोशिश करे ना। ओ वक्त भी आया सोना नबी खाना काबा दे अंदर नमाज पढ़न वास्ते वेंदे, लोग दरवाजे चा बंद करे ना, आपको खाना काबा अल्लाह दे घर दे अंदर ना वजन दी इजाजत नहीं ना। ओ वक्त भी आया प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को कुरान दी तिलावत करन वास्ते रोकने में ना, आप जना उच्ची आवाज दे अंदर कोई कलमा अदा करे ना, लोग मुखालिफ थी वजना, मारन मरावन दे उत्ते उतरावे ना। ए वक्त जदन आया बल एक साल वो भी आया कि प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे होबदार आप की चाहत करने वाले दो अजीम जाता, एक दा नाम अबू तालिब और एक दा नाम बीबी खतीजतुल कुबरा, ये के साल दे अंदर अल्लाह को प्यारे हो गए। जरा सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे उते ए बहु बड़ा पहाड़ डटा गम दा, आपने इस साल को गम दा साल आका, आप बड़े मुझे दे परेशान हो गए। जरा परेशानी दा आलम इतना कि अपने भी साथ छुड़े दे पैन और पराए बोलियां ज्यादा मले दे पैन। अल्लाह पाक ने सबर दिवावन दे वास्ते सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को मेराज दा दूल्हा बना दे अपने कोल सदाया, ताकि सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को तसल्ली मिले। बल वो वक्त भी आ गया कि अल्लाह पाक ने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम को अल्लाह पाक ने जिब्राइल अलैहिस्सलाम को भेज दे सदाया और पूरी कायनात सैर करवाया। रिवायत मुख्तलिफ कुरान मजीद के अंदर अल्लाह पाक ने इरशाद फरमाया, सुबहानल्लज़ी असरा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक्सा। बाबरकत पाक ज़ात जे अपने प्यारे नबी को एक रात हिस्से दे अंदर मस्जिद हराम को गेंदे मस्जिद अक्सा तक सफर कराया, लंबा तवील सफर कराया, पूरी कायनात नज़ारे कराए और मुख्तलिफ चीज़ें आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के सामने दिखाया। ए वक्त आ गया मेराज दी रात सारे बंदे सुते हुए, सारी कायनात गफलत के अंदर। प्यारा नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम बे इख्तिलाफ रिवायत या तो हतीम काबा के अंदर आराम पे करे ने, या उम्मे हानी दे घर के अंदर आराम पे करे ने, या अपने घर के अंदर पे आराम करे ने। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम आराम के अंदर अल्लाह पाक ने फरमाया, जिब्रील जी रब्बे जलील, अल्लाह ने फरमाया वंज मेरे प्यारे नबी को बड़े एहतराम के नाल जगा, अल्लाह पाक का कलाम सुना, अल्लाह का सलाम पहुंचा और ए अर्ज कर अल्लाह पाक हुक्म पिया देंदे, ए प्यारा नबी मुझा परेशान ना हो, ए दुनिया दे सितम गम देखो नहीं ढा सकते, क्योंकि तू अल्लाह पाक का महबूब है, प्यारा शान आला महबूब है। जरा उठ कायनात को दिखावने जो अल्लाह दे महबूब दे मुखालिफ तय करे, उनकी शान क्या है, उनका रुतबा क्या है, उनका मकाम क्या। हजरत जिब्राइल अलैहिस्सलाम पहुंचे,
اس رات پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے کول ہن سونے نبی صلی اللہ علیہ وسلم آرام پہ کرے نے عاشقان محبہ نے علماء جڑے عشق دے پڑھے ہوئے انہوں نے اپنے کتاباں دے اندر لکھا کہ پیارا نبی صلی اللہ علیہ وسلم آرام فرمیندہ پہ جبریل کو حکم ہے اللہ پاک دا سونا نبی آرام دے اندر ہے اڈو اللہ دا حکم ہے اڈو پیارے محبوب دا آرام ہے حضرت جبرائیل علیہ السلام سوچن دے اندر مصروف ہے کہ کیا کرا اللہ دا حکم منا نبی کو جگاواں یا نبی دے آرام کو دیکھا پیارے نبی صلی اللہ علیہ وسلم کو سمجھنے ماں اے اجن ہی میں سوچیندہ کرے اللہ پاک نے وحی کی تھی اے جبرائیل اے پیارا محبوب ہے میرا پیارا محبوب ہے ایسا انداز اپنا کہ محبوب دے آرام دے اندر بھی خلل نہ آوے اللہ دا حکم بھی منع ونجے سونا نبی صلی اللہ علیہ وسلم آرام دے اندر حضرت جبرائیل علیہ السلام نے سوچن تو بعد حضرت جبرائیل علیہ السلام نے اپنے تلیاں مبارک دے اوتے بوسا دیتا اے پیراں دیاں تلیاں انہاں کو جنا پس کیتا مس کرن تو بعد سونے نبی صلی اللہ علیہ وسلم کو ٹھنڈک جو محسوس ہوئی آپ جاگے آپ نے اکھاں کھولیاں حضرت جبرائیل علیہ السلام نے عرض کیتا کہ سونا نبی اللہ سلام پہ بھیجے دے اللہ درود پیا بھیجے دے تیرے اوتے درود بھی ہوے تیرے اوتے سلام بھی ہوے اللہ پاک حکم بھیجے دے ذرا جاگ اللہ تے کو کائنات دی سیر بھی کراونا چاہندے اللہ تیرے واسطے براق بھی سجائی کرے اللہ جنت کو بھی سجائی کرے اللہ نوری فرشتیاں دی صفاں بھی بنائی کرے مالک کائنات اپنے پیارے فرشتیاں کو سجا بجا دے رستیاں دے اندر بھی کھڑائی کرے ذرا کھڑا ہو آرام دا ویلا بھی ہے لیکن پیارا نبی اٹھ اللہ پاک اپنا دیدار بھی کراونا چاہتے سونا نبی صلی اللہ علیہ وسلم جنا اٹھے حضرت جبرائیل علیہ السلام کو اللہ پاک نے پوچھا ہے جبرائیل ذرا سوچتا صحیح ہے کیسا عالم ہے کیا جبرائیل سوچے اللہ پاک نے فرمایا جبرائیل جنت نظارے بھی دیتے اور غلما کو دیتا اور فرشتہ کو بھی دیتا آسمانہ دی سیرہ بھی کیتیاں پوری کائنات دی سیر بھی کیتی تے کو سب تو زیادہ مزہ کتنا آیا ہے جبرائیل بولن لگا اے اللہ پاکا تیری جنت نظارے بھی دیتے اللہ پاکا تیری جنت حور و غلمان کو بھی دیتا اللہ پاکا تیری جنت سنیا چیزاں کو بھی دیتا اس کائنات دے رنگ و روغن کو بھی دیتا پوری کائنات کو چکر لایا ہوا ہے پوری کائنات کو ستے آسمانہ کو بھی دیتا ہوا ہے لیکن جیڑا مزہ پیارے نبی دے تلیاں چمن دے اندر آئے یہ سما مزہ کی تھائیں کہ نہیں آیا اور سونا نبی صلی اللہ علیہ وسلم جا گیا اللہ پاک نے کتابوں دے اندر کیونکہ قرآن و حدیث دے اندر مسئلہ جڑا دے حضور صلی اللہ علیہ وسلم یہ واقعہ بھی بڑی طویل انداز دے نال بیان کیتے کہ مختلف حدیثاں دے اندر لیکن صحیح غلط گال نہیں ہوندی کہ گال ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم کو معراج تھا اور یہ طریقے نال ایک اکثریت علماء دی یہ چیز دے متفق ہے کہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نال وہ سارے اعزاز و اکرامات معاملات اللہ پاک نے کروائیں جڑا کہ ایک کوئی عام بندہ اپنے پیارے محبوب نال کرے دے سوچ اتنا گنو بس ایک کلیا کہ اللہ پاک نے اس دنیا کے اندر دکھاونا ہے اتنی جی وجہ کہ اللہ پاک نے دکھاونا اپنے محبوب دا شان دا پہلے بھی آئی پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی جو اب ہونے دسائے کہ تذکرہ اللہ نے ایک کائنات بناون تو پہلے تذکرہ شروع کر دیتی ہے پیارے محبوب دا تذکرہ دا ہوندہ پی آئی ذکر آپ کا چلتا پی آئی لیکن مزید اس شان کو بلند کرنے دے واسطے اللہ پاک نے ایک شک اے رکھے معراج دی کہ سارے نبی اللہ کو عرض کریں دے رہ گئے اللہ پاک نے فرمایا تواڈا معراج تھئی زمین دے اوتے علماء فرمائیں کہ ہر نبی کو اللہ پاک نے معراج کروائے لیکن انہاں دی معراج ہو رہے کہ زمین دے اوتے اللہ پاک نے کمالات رفعت بلندیاں عطا کیتیاں اے معراج ہے جویں کہ اللہ پاک نے اے بھی فرمایا کہ مومن دی جڑی معراج ہے وہ نماز دے اندر ہے مطلب کیا کہ جڑا بندہ نماز دے اندر لگ گئے اس نماز کا پکا عادی بن گئے اس دی معراج ہے کہ اللہ اس دی شان بلند کرنے دے زمین دے سارے انسان اس دی عزت و اکرام کرے دے باشرط ہے کہ پکا نمازی بن
پکا ہوبدار بن، اللہ پاک دا پکا سچا عبادت گزار بن۔ اللہ معراج کرے سی، معراج دا مطلب ہے کہ اللہ پاک تے کوئی شان دے سی ان دنیا دے اندر دے سی۔ اے ایک عام امتی معراج نماز دے اندر ہے، نبی دی معراج اے کہ کہے کو اللہ پاک طور پہاڑ دے اوتے پیا کرے دے، کہے کو اللہ غار دے اندر معراج پیا کرے دے، کہے کو اللہ چیخے دے آگ دے اندر اللہ معراج پیا کرے دے، کہے کو کھو دے اندر سڑتے اللہ معراج پیا کرے دے۔ بلندیاں شانہ شوکتاں اللہ پاک نے ہر نبی کو عطا کی ہیں، اور بلکہ ہر اللہ پاک نے اپنے پیارے کو کروائی ہیں، لیکن جڑا ساری کائنات کا پیارا ہے، یعنی تواڈا تے ساڈا پیارا نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، ان دی جڑا معراج دا یعنی رفعت و بلندی دا واقعہ ہے، اللہ پاک نے وہ صرف زمین تے نہیں چھوڑا، اللہ پاک نے فرمایا اس دی شان سب تو اعلیٰ ہے، بل اس دی معراج بھی سب تو اعلیٰ ہونی چاہیے، جیما مرتبے دے اندر مقام دے اندر اے امام الانبیاء ہے، اللہ پاک نے امامت بھی کرا دی لکھائی انبیاء دی، جی میں اے خاتم النبیین ہے، اللہ پاک ختم نبوت کا تاج بھی پوا دے لکھایا، جی میں اللہ پاک نے فرمایا اے زمین دا بھی نبی ہے، آسمان دا بھی نبی ہے، فرشتے دا بھی نبی ہے، انسانہ دا بھی نبی ہے، بلکہ پوری کائنات چیزاں دا نبی ہے، اللہ پاک نے انہیں پوری کائنات چکر بھی لوا دے لکھایا۔ ایک وجہ ہے، اور دوسری وجہ ایک وجہ یہ بھی ہے یہ معراج دے وچوں کہ اللہ تبارک و تعالیٰ نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا جویں کہ ولادت کے موقع دے اوتے روایتاں تاریخ دیاں سیرتیں بیان کیتی ونجیں کہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی جڑا ولادت تھئی نا، اللہ پاک نے آپ دی ولادت تے تذکرے بھی پوری کائنات کے اندر کیتے، پوری کائنات کے اندر کیتے آپ صلی اللہ علیہ وسلم دی ولادت تے تذکرے، اور ولادت کی تذکرے پوری کائنات کے اندر این واسطے کیتے، اے نہیں کہ اللہ پاک نے دسایا یا اعلان کروایا یا سپیکر کروایا، نہیں، اللہ پاک نے نشانیاں ایسا کھولیاں جنہ نشانیاں کو دیکھ دے کائنات کی ہر چیز جان گئی کہ او آخری نبی جن دا انتظار کتا ونجدہ پیائی اس رات اندر وہ پیدا ہو گئے، ہر چیز کو پتہ چل گیا۔ پتہ چلن دو بعد نہ مننا ایک الگ گال ہے، لیکن اللہ پاک نے ساری چیزوں کو دسا دیتا، انسانوں کو تو آسان طریقے سے نہ سمجھا دیتا، اگر نہ پتہ ہوتا تو یہودی عیسائی اس ویلے چیختے ہوئے اپنے وہ گرجا گھروں کے پچھوں کیوں نکلتے، لیکن اس ویلے جنا ستارہ جو طلوع کیا ہر یہودی عیسائی راہب اور قائم جڑے بیٹھے ہیں سارے چیختے ہوئے اپنے چیخیں دے وچوں نکلے، اپنے وہ گرجا گھروں دے وچوں نکلے، انہاں کو پتہ چل گیا وہ نبی آ گیا، بعد دے اندر اگر نہیں بنے دے پے تو زدہ نہ دے وجہ تو نہیں بنے دے پے، اور اتنا کہ اتنی گال بھی کرن لگا ایک ریدہ ونیا کہ منن دا مطلب یہ ہے کہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی شان و شوکت کو منا منجے، اور صرف شان و شوکت تک بند نہیں، امتی دے اتے لازم ہے آپ صلی اللہ علیہ وسلم دے سارے طریقوں کو اپنایا ونجے۔ منن دا مطلب ہے ساری زندگی کوئی بندہ حضور دے شانہ بیان کریندا رہے، موعظے بیان کریندا رہے، آپ تے ذکر کریندا رہے، ولادت تے زلفاں دے سارے چیزاں دے ذکر کریندا رہے، لیکن جڑے ویلے منن دا ٹائم یعنی عمل دا جڑے ویلے ٹائم آوے اس حضور دے سنتا بھی ختم، جڑیاں عمل والے سنتا ہیں او حضور صلی اللہ علیہ وسلم دی سیرت بھی ختم، آپ دا دین بھی ختم، وہ سب کچھ ختم، منن کو منن نہیں کیتا۔ منن دا مطلب ہے کہ زبان دے اوتے تذکرے پیارے نبی دے ہوئے، زبان دے اوتے ذکر حضور صلی اللہ علیہ وسلم دے درود شریف دا ہوئے، اور بل عمل دے اندر پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی سنت بھی سجی ہوئی ہوئے، ایک آکھا ونجے دے منت، یعنی اٹھے اوے جی میں سونا نبی صلی اللہ علیہ وسلم کنو چلدا پھردا ڈٹا ہے، آپ دا جاگن اوے ہوئے، ایک امتی دا جاگن اوے نبی دے جاگن دی طرح آپ دی شان دے مطابق جی میں آپ دے اعمال ان دے اعمال دے مطابق طرز زندگی ہوئے، ایک آکھا ونجے دے منن، اور ایک آکھا ونجے دے حضور صلی اللہ علیہ وسلم دا امتی۔ بہرحال تذکر چلدا پیا پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے معراج دا، ہن آیا حضرت جبرائیل علیہ السلام آپ صلی اللہ علیہ وسلم کو اٹھا دے جنا گر گئے، روایتوں دے اندر آدے کہ سونے نبی صلی اللہ علیہ وسلم کو دسایا گیا کہ اے اللہ دے پیارے نبی اللہ پاک دے دیدار دی خاطر ویندے پیو، معراج دی خاطر ویندے پیو۔ آپ صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلے جڑا کام کیتا نا امت کو پیغام دیتا، آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے میں کلائیاں چڑھایا، یعنی ایک کپڑے آپ نے اتا کیتے اس دور کے مطابق جڑا بھی لباس ہے یہ آپ نے اتا کیتے، جبریل سمجھ گیا کہ سونا نبی صلی اللہ علیہ وسلم وضو کرے دے، اور وضو کرنے تو بعد آپ نے نماز پڑھنی ہے، کیوں؟ یہ واسطے کہ سونے نبی دا عمل ہی وے، سنت ہی وے، آپ جڈا بھی کوئی سفر دے واسطے بنجے نا
حضرت اما عائشہ فرمائیں کہ حضور صلی اللہ علیہ وسلم تو پوری زندگی اے معمول رہ گئے جنہ بھی آپ اپنے گھروں نکلنا کئے سفر دے واسطے کئے سفر تجارت ہوئے چاہے سفر جہاد ہے چاہے سفر کے نئی چیز ہے چاہے تبلیغ دا سفر ہے جڑی چیز دا بھی سفر ہوئے آپ سب تو پہلے وضو کرنا وضو کرن تو بعد آپ 2 رکعت نماز پڑھنا پڑھن تو بعد ول آپ گھر دے اندر آویں پر سفر والے پاسے روانہ تھی وجنا وہ جنا واپس آنیان حضور دا معمول ہوندا ہے واپس آون تو بعد بھی سب تو پہلے حضور صلی اللہ علیہ وسلم وضو کر دے نماز 2 رکعت ادا کرے نا اور ادا کرن تو بعد ول ہم عائشہ فرمینن کہ ول حضور صلی اللہ علیہ وسلم گھر تشریف کے نام بنا یہ حضور صلی اللہ علیہ وسلم کا طریقہ ہے اور اس طریقے دے بھی فائدے ہیں علماء فرمائیں یہ حضور کی ہر سنت کے اندر فائدہ ہے فائدہ یہ ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم کے یہ طریقے کو اگر اپنا کیتا بنے رستے دے چڑے ناگہانی حادثے آئے دن اسا دیکھتے پہ ہیں یہ ایکسیڈنٹ ہو گیا فلاں ہو گیا فلاں ہو گیا یہ تھی گیا اور گڑیا خراب ہو گیا یہ تھی گیا حادثے جڑے ہوندے پہ ان حادثے کو بندہ محفوظ تھی مدے موت آمنی ہے اتھائی آسی جتا کہ انسان دی لکھی ہوئی ہے لیکن ناگہانی پریشانیاں بیماریاں حادثے جڑے ہوندے نا ان حادثے کو ایک مومن مسلمان بچ ویندے اور ان دی طرز زندگی آسان تھی ویندی ہے اے سارا پیسہ پا سارے دھرلے ہی واسطے کرے دیتے ہیں ساری زندگی آسان تھی ونے لیکن حقیقت ہے کہ ساری زندگی آسان اس ویلے تھی سی جڑے سونے نبی صلی اللہ علیہ وسلم دی طرز زندگی دے مطابق اپنی زندگی گزرے سو حضور صلی اللہ علیہ وسلم معراج واسطے ویندے پہن آپ نے کلائیں اپنے چنایا اللہ پاک نے ویندے دگٹے حضرت جبرائیل علیہ السلام کو محسوس ہو گیا کہ آپ صلی اللہ علیہ وسلم وضو پہ کرے روایت کو طرح دے کہ اللہ پاک نے حکم دیتا حضرت رضوان کو چرا جنت فرشتہ ہے جنت نگہبان ہے ہر علاقہ سنبھالن واسطے کہ نگہبان ہوندے کوئی چیئرمین ہوندے جنت دا جڑا اللہ پاک نے نگران مقرر کر کوئی ان دا نام ہے رضوان ایویں جہنم دا جڑا دروگا نگران مقرر ہے نا ان دا نام ہے مالک حضرت رضوان کو اللہ پاک نے حکم دیتا کہ میرا نبی وضو کرنا چاہتے اے شام دا ٹائم ہے اے دنیا دے اندر عزت نے وردا وقت ہے کہ معراج پہ کرے نا ہن ایویں کر سونے نبی نے وضو کرنے وضو بھی ہن اس دنیا دے پانی دے نال نہ کرے روزے کوثر دے وچوں پانی بھر جنت دے وچوں تاسلے چا اور نال ملائکہ دی جماعت بھی رلا اور پیارے نبی صلی اللہ علیہ وسلم اے حوض زمزم دے قریب ویندے پہنے زمزم دے قریب بعد پہنچن تو پہلے پہنچ اے شان آپ دی بیان کی تھی حضرت رضوان ملائکہ دی جماعت کہندے حضور صلی اللہ علیہ وسلم نے خدمت اندر پہنچے حضور صلی اللہ علیہ وسلم وضو کرن لگے آپ نے حضرت جبرائیل فرمایا سونا نبی اللہ پاک دے طرف حکم ہے منت نہ چا اج دی خدمت گزاری تے ساکو عطا فرما چا تیری خدمت تیرے صحابہ بھی کرے سن تیرے گھرانے بھی کرے سن تیری امتی بھی کرے سن اللہ پاک جنا زمین تے تے دے دینا تو وضو پیا کرے نا تیرے صحابی تیرے ہاتھ پیر پہ ملے نے انہیں اللہ ساکو بڑا سونا لگ دے اللہ پاک کا جنا اسا دیکھ دینا تو اللہ سونا نبی صلی اللہ علیہ وسلم اسا جنا دیکھتے ہیں کہ تو جنا دنیا دے اندر اے اپنے عذاب یا دھونا انہیں تیرے دھومن والے پانی کو بھی تیرے صحابہ کٹے ودے کرے انہیں اللہ سا کو بڑا سونا لگ دے ہن ایویں کر اج دی رات اگر اللہ نے سا کو موقع دے دیتے ہن وضو تے کو اسا کرے سو تو سا کرے سو وضو اے ہاتھ ملن والے بھی اسا سو پیر ملن والے کچن والے بھی اسا سو پانی پاون والے بھی اسا سو اے ملائکہ اے فرشتے نوری حضور صلی اللہ علیہ وسلم دا وضو پہ کرے آپ ہاتھ پہ دھوئے میں تلے تاسلے دے اندر پانی جڑا حضور صلی اللہ علیہ وسلم دے وضو والا ہے وہ بھی زمین دے اوتے نہیں وجن دے پے وہ بھی ملائکہ تاسلے دے اندر تھالا دے اندر پہ جھلے دے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے ہاتھ بھی دھوتے پیر بھی دھوتے آپ نے مکمل وضو کیتا وضو کرن تو بعد حتیٰ کہ کئی سارے علماء نے تاریخ دی روایت اندر درا دے کہ جڑا اے وضو دا بچہ ہویا پانی ہانا کچھ روایتاں ایویں آنے کہ حضور صلی اللہ علیہ وسلم دا ایک عمل آئی اے کہ آپ دی عادت ہے جڑا وضو دے کر گنے نانا تھوڑا کیا اگر پانی بچ ونیا ان کو آپ پی چھوڑے دیا کیوں یہ بات ہے کہ بچہ ہویا پانی کنے ضائع نہ تھی وجے یہ حضور صلی اللہ علیہ وسلم کی عادت ہے یعنی چونکہ وہ سادے دوران لوٹیاں دے اندر یا برتناں دے اندر بھر دے پانی وضو کیتا ونی دا یہ بھی سنت وچ ہے کہ اگر گھر دے اندر کہ چھوٹے برتن دے اندر پانی بھر دے وضو پہ کرے دے ہو تو جڑا پانی وضو دا بچ ونجے باقی وضو کر گدے جڑا پانی بچہ کرے اس بچے ہوئے پانی کو اگر تسا پی گدے ساری زندگی علماء فرمانے کوئی بیماری نہ لگ سی تو ایسی شفا ہے اس وضو دے بچے ہوئے پانی دے اندر حضور صلی اللہ علیہ وسلم اپنے عمل دے مطابق جو چھوٹا تھوڑا جہاں پانی بچا نا آپ نے وہ چاہتا آپ نے کلی بھری
روایت اندر آدھے کہ اللہ پاک نے حکم دیتا حضرت جبرائیل کو، جبرائیل میرے محبوب پاک ایک کلی بھر دے اس زمزم دے پانی دے خوہ دے میں سٹ جا، ایک کلی بھر دے۔ آپ نے اپنی کلی بھری، اپنے کلی بھری ہوئی آپ نے زمزم دے خوہ دے وچ پانی سٹی، زمزم دے خوہ دے وچ سٹ دیتا وہ پانی۔ اے کیوں سٹوایا؟ یہ واسطے کہ اللہ پاک نے امت کو ایک احساس دینا ہے کہ امت زمزم دا پانی پیندی پئی ہے، اے سمجھ دے کہ پیارے نبی حضرت خلیل حضرت ابراہیم علیہ السلام دے صاحبزادے حضرت اسماعیل دے کھریاں جو رگڑیاں اور وہ پانی نکلا نبی دے کھریاں مس تھیمن نال پانی لگا، اس کے اندر اللہ نے شفا رکھ دیتی ہے۔ اللہ پاک نے فرمایا وہ شفا اپنی جگہ دے ہوتے وہ بھی میرا نبی ہے، لیکن یاد رکھیں اے امام الانبیاء ہے، لوگ قیامت کی صبح تک اس زمزم دے پانی کو پیندے رہسن۔ شفا وہ بھی ہے، ایک شفا اے ملی کہ اپنے منہ دے وچوں نکلا یا پانی سرور انبیاء شہنشاہ انبیاء نے خوہ دے وچ سٹے، قیامت کی صبح تک امت پیندی رہسی، شفا حاصل پیندی رہسی۔ اے بھی سونے نبی صلی اللہ علیہ وسلم دے طرفوں ساکو اعزاز مل گیا۔ ہن سونے نبی صلی اللہ علیہ وسلم نے وضو کر گیا، روایت اندر کچھ اے بھی آدم جڑا بچہ ہویا پانی تاسلے دے اندر چاتی بجیا نا، ہن فرشتے رضوان فرشتہ جنت او پانی گھینٹتے بجا کہ میں جنت اندر پہنچا، اللہ پاک کیا کروں ایکو اسا اپنے جسم دے اوتے مل گنوں۔ اللہ پاک نے فرمایا ایویں کرو، اے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا دھومن ہے، اس کو ایویں کرو رنگ دے اندر ملاؤ۔ جنت کو جو سجاونے وے جنت ایویں نہ سجسی جب تک پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے ہتھاں دے پیراں دے دھومن نہ سجایا وسی۔ حضور صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے فرمایا ایویں کرو اس پانی کو ملو دیواراں دے اوتے جنت رنگ روغن بناؤ۔ ہن جنت محلاں دے اوتے بھی رنگ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے بچے پانی دے نال تھیندا پئے، دیواراں دے اوتے بھی تھیندا پئے، جنت دستاں کو بھی ملدا پئے، اے فرشتے اپنے ہتھاں کو بھی ملیندے پئے، کیوں؟ ای واسطے کہ سونے نبی دا اعزاز پہ تھی تے۔ اے روایتاں سارے طریق دی ہیں۔ بہرحال حضور صلی اللہ علیہ وسلم کا اتنا اعزاز و اکرام کیا، وال پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ایک خانہ کعبہ دے قریب یہ جڑا گھر ہے اللہ پاک دا اس دے قریب حجر اسود دے سامنے آپ نے 2 رکعت نماز ادا کی نفل ادا کرنے تو بعد امت کے واسطے دعا کی، اللہ اگر میرے کو معراج کرویندا پے، میرا شانہ بلند کریندا پے، اللہ ٹرن ویلے دعا کریندا پیا میری امت کی بخشش بھی عطا کرے، میرے بعد اللہ پاک اس امت کے اوپر رحم فرمیدا رہے۔ ایویں نہ جی باقی نبی آئے اپنی امت کے اندر وقت گزارا چلے گئے پچھو نبی دے امتاں خراب ہو گیا، تباہ و برباد ہو گیا، اللہ انہاں دے اوتے تیرا عذاب آ گیا، اللہ میری امت نگہبان خود بنے، میرے بعد بھی اس موجودگی کے اندر بھی اللہ اس امت کی بخشش فرمانے عطا فرمیدا رہے۔ اے دعا کی تھی پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے، اللہ پاک نے دعا بھی قبول کی تھیں اور اللہ پاک نے معراج دا اگلا سفر بھی کروایا۔ دعا ہے اللہ پاک پیارے نبی صلی اللہ علیہ وسلم نال پکی سچی محبت کرن توفیق عطا فرماوے۔ محبت ہے کہ زبان دے اوتے نا حضور صلی اللہ علیہ وسلم دا ہوئے اور عمل دے اندر طرز زندگی دے اندر پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا طریقہ ہوئے۔ آمین واخر دعوانا الحمدللہ۔